حمد میرا عنوان سن مالک دی شان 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 اللہ کریم دی ثنا پیا پڑھنا اللہ کریم دی حمد پیا بیان کرے نا اس کریم مالک دی ثنائے جڑا پتھرہ دے اندر کیڑے نو بیرو دی دیمن والا ہے آکو سبحان اللہ 18,000 مخلوقات دے وچوں جے سانو عرفت اعلیٰ بنایا ہے اس کریم مالک دی ثنا پیا پڑھنا حمد میرا عنوان سن مالک دی شان حمد میرا عنوان سن مالک دی شان حمد میرا عنوان قرآن فرماندہ یسبح للہ ما فی السماوات و ما فی الارض میں ترجمہ اگر اس ترج کرنا چاہنا سین میرے پاس روے حمد میرا عنوان سن مالک دی شان حمد میرا عنوان سن مالک دی شان ہر شائع اس دے تسبیح کر دے ہر شائع اس دے تسبیح کر دے غورت کر انسان رب دے یاد بھلا دے کہ میں ویسے اگل جہان حمد میرا عنوان سن مالک دی شان حمد میرا عنوان سن مالک دی شان اللہ کریم نے ہر شے نو بڑا سونا بنایا ہے خوبصورت بنایا ہے شیرت کریا کیڑی سونی ہے کائنات بنائے کیڑی سونی ہے کائنات بنائے اے دن بنیا تیرا بنائے اے دن بنیا تیرا بنائے اے چلتے ستارے اللہ دے ہر جات نظارے اللہ دے اے چلتے ستارے اللہ دے ہر جات نظارے اللہ دے رب عرش برین بنایا اتیار دنا لکھوایا رب عرش برین بنایا اتیار دنا لکھوایا اے راشدہ میں میرا سے اے راشدہ میں میرا کی طرف فرما رب دے یاد بھلا دے کہ ویسے اگل جہان حمد میرا عنوان قرآن پاک دے اندر بے شمار مقامات دے اللہ دا قرآن فرما رہے ہیں واللہ خیر الرازقین قبلہ کاری بشیر صاحب میں ترجمہ کرنا چاہتا سنو رزق بیو بے ساتھ دریا بے ساتھ تینے متوے نایات وے تینے متوے نایات وے صدقہ محبوب دکھا دے ہے تائگیت حضور دکھا دے ہے صدقہ محبوب دکھا دے ہے تائگیت حضور دکھا دے ہے رب دے دائے جھولے بھرتے آجھکتا سیوت دائے رب دے دائے جھولے بھرتے آجھکتا سیوت دائے نہیں گڑ سکتا کوئی بھی ساجد نہیں گڑ سکتا کوئی بھی ساجد مالک دے احسان رب دے یاد بھلا دے کہ میں ویسے اگل جہان